बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम लेकिन ना हम सर रेक्टेंगल टूल लेके ना रेक्टेंगल टूल शॉर्टकट से F6 सही लगे ना F6 बटन में ब्रेक ला लगा था कि सुन हम डिजाइन जोड़े के ना F6 रेक्टेंगल जरूरी है मस्त है और ये डिजाइन चीज जोड़ा अगले बार बार रेक्टेंगल अपने साइड रख ले जिस दिख के बदन ना जोड़े सही शो दिख के बदन ना तो जोड़े के ना जिस खून जोड़ेगी तो ये उसी से जोड़े दिख के बदन ना जोड़े के ना सही था मतलब अकेले मस्त है जब अकेले मतलब इंपॉर्टेंट टूल ले मुंसरा रेक्टेंगल टूल सही था रेक्टेंगल चीज अगला द टूल F6 प्रेस की यो बता रहा सीधे चीज विदाउट शिप या विदाउट कंट्रोल तक फला मतलब चीज संग दे सुमरो वेट तक ले सुमरो दे हाइट तक ले ओले मर्जी सर अवस्था है शिकना ठीक सो सुमरो जी दीजिए ना तो आखिर में अवस्था है बोला था द हाइट ऑफ दिस दत्त शो कई ता तो 7. दे चीज कमेंट सुन ना दे 7.78 तला लगो रदुना चेंज की कना मत शो कई सही था नो रुस्तम बे चेंज को वाले शी तो मतलब ये सादा रेक्टेंगल वाला बे साइज वर्क है ना जो तुम 4x4 जमा पकड़ दे ठीक है ना 10 जोड़ा वाले शी या ता तक सो चिना जमा फ्लेक्स पकड़ दे चार 10 भी 10 10 10 फ्लेक्स भी सही शो और 10 इस भी 6 भी या 2 भी या 5 भी चाहिए 6 भी या 4 भी सही शो 10 जोड़ा वाले फ्लेक्स ने जोड़ा है ना खाले सही शो कोई शो भी माने ठीक शो داسی مختلف قسم تو هغه جوړ دی باندې ګورم چې څنګه ریکټینګل ډریکو تاسو ګورئ دلته موږ سره دا ایکس او وای شو کوي کنه په دې خو یې کنه د دې څه مطلب دی په ایکس وای ایکس باندې موږ سره 4.0047 شو کوي اصل کې موږ سره ګوره دې دا کوم ځله شروع دی د دې ځله شروع دی لکه زه به 5 پالم ګوره یو لاین زه ډریکم 5 صحیح شو असल की इधर दी जिन्हें शुरू होते थे सॉरी दस ये सही शुरू करना अब लाइन में तो वाला दस असल की दस ये सही शुरू करना जब हम बिल्कुल और दी तो सो दी तो तबारा शुरू करो तबाव मिल गया तब हम सिर्फ दस ये दस ده تا x ہوئی گنا اب ده تا x ڈیش ہوئی گنا خدا x ڈیش تے ساری بالکل صحیح ہے گنا دل تا فلش استعمال ہے صحیح شو او تا x ڈیش شو دل تا ایم سرا y او دل تا y ڈیش صحیح شو گنا نہ بدا سی ہوں گزو پلس پلس راجی او کدا سی زو سرا جی مائنس راجی صحیح شو کدا سی ببر زو نو پلس پر راجی y کی وہ y بس راجی प्लस के राजी के ना होता से वॉइड किसी के राजी माइनस के राजी होता से रखा है ऑब्जेक्ट या वगैरह से लेके ना तो वही चला वाई बाने सुमर पासी लेके प्रोते दस दस पासी लेके 8.2 मर पासी लेके प्रोते सही लगा ना कुछ ये चिपिल कुल जीरो तेरा वर्षा होता है लाइन से बिल्कुल बराबर कर देता फिर तेरा वर्षा होना सब की जीरो और चार तेरा वर्षा यदि सेंटर पॉइंट ना देखता हूँ कि बिल्कुल बराबर है कुछ ना अब कुछ ये चीज़ देते बिल्कुल बराबर कर देते बिल्कुल जीरो तेरा वर्षा होना सब की ਕਰਾਰੇ ਲੇਵ ਸ਼ੁਕਰ ਆ ਕੋ ਜੇ ਕੋ ਮਾਈਨਸ ਕੋ ਵਰਕਮ ਵੀ ਆਪਕਮ ਸੈਟ ਤੇ ਜੀ ਐਕਸ ਮਾਈਨਸ ਤਾ ਵਰਕਮ ਵੀ ਆਪ ਦੇ ਸੈਟ ਤੇ ਜੀ ਗੋੜਾ ਮਾਈਨਸ ਵਰਕਮ ਮਾਈਨਸ 2 ਵਰਕਮ ਉਸ ਪਰ ਇੱਕ ਪੁਆਇੰਟ ਫੇ ਕਰਨਾ ਆ ਦਾ ਤਾ ਸਰਸ ਕੰਸੀਡਰ ਕੇ ਦੀ ਨੰਬਰ ਦਾ ਸਰਸ ਸਾਈਜ਼ ਦੇ ਦੇ ਸਹੀ ਸ਼ੋਟ ਯਾ ਉਹਦੇ ਦੀ ਹਾਈਟ ਹੈ ਉਹਦੇ ਦੇ ਵੇਟ ਫਜ਼ਲ ਤੇ ਉਹ ਲੱਖ ਦੇ ਮੁਸਰਾ ਦਲਾ ਤਾ ਤਮਾ ਵੇ ਲੋਕ ਨਾ ਦੇ ਦੀ ਲੱਖ ਅਗਰ ਮੈਂ ਹਲ ਤੇ ਵੇ ਉਹਦੇ ਤੇ ਦੇ ਲੱਖ ਮਤਲਬ ਦਾ ਰੇ ਕਨਾ ਪਰ ਸਾਈਜ਼ ਕੀ ਦਲਤਾ ठीक शो लेकिन यदि मतलब दार है चुमाते दिवाग उस तो समझो अपनो सपोज मादा से उठ गया ना फॉर एग्जांपल कि मादा से उठ दो और चार और दो तब तो फूल दे पारा तो पूरा साइड दे देख मां सही बिता सपोज सही ਪਦਦਾ ਸੋ ਤਕਰੀਬਨ ਦਾ ਉਹ ਸਰਦੇ
لگا ہائٹ چا دسی چار چار دے دسی او دسی دو دو دے ہائٹ دو دے کنا لگا مطلب دا وچ کم نے دا ہائٹ سے دے ڈبل دے دسی دا کنا صحیح شو نو دا لگ زمو سر کلا کولا وی کنا او ز دے دا ریکٹینگل خما واست کنا او ز دے دی سائز سیٹ کوما تس پوی شو دی بانے نو سائز گورا ز بدا سی کوما دل تا وز چ کلا دی یو ویلو چینج کم کنا بل ویلو وچ کیگی داغی اٹومیٹک لگا اس ماں سرا اس چکم ترے کا کار دے دے ریکٹیکل ماں سرا سنگا دے سٹائل ہے دا سی دے چی ہائٹ چی مطلب ٹو دے کنا نویٹ داغی ڈبل لے کنا ہائٹ ویٹ ٹو دے ویٹ اس دے مون سرا ویٹ ڈبل لے صحیح شو نو کو زیدہ تا فور ورکا ماں مطلب دلتا ماں ویٹ فور ورکو نو زیدہ چی سنگا انٹر وام نو اٹومیٹک با ہائٹ ور سرا سکی گی دا فور کی گی با ہائٹ مور کو ہائٹ با سکی گی فور کی گیزہ کا چھتا گیا ڈبل ہوں سرا ویٹ دیکھنا لو کوویٹ ماں ایٹ ور کنو ہائٹ بس را جی فور بنا جی سمپل خبر ہے دیکھنا چھتا اللہ کولاوی گے نا چھتا اللہ کولاوی نو بیا بس کی اخپل اگا رینجمنٹ کئی تو اس کوئی گیب دے بانے لیکن اس تا دا ریکٹنگ لگستے دیکھنا دیدی چھ سمرا ہائٹ دے سمرا ویٹ دیکھنا سنگا سیٹنگ برابر دے نو کتر دا اللہ بند یو تدر تا یو ویلیو مر کنو اگا بلی ویلیو سا اٹومیٹک اگا ایڈجسمنٹ کئی دیا تاسو بده پوښ وکنه صحیح شو لکه زه ته اې کومه نو سبا کې ګټومټک وګوره دا لاک مونږ سره باندې کنه دا لاندې به تقریبا 4 راځي وګوره صحیح شو کنه زکه چې مخ کې نه دا سیټینګ وو چې ډبل وو هایټ چې کوم کنه دا ویډ دا هایټ ډبل وو نو اٹومیټک ما ته اټ ور کول تاسو شو 4 شو او دا لاک کولا وی به سي بس تاسو خپل مرزي چې سمه هایټ او سمه دا به کوم مخ کې وکاريږي دا د څه مخ کې وکاريږي کنه لکه هر وخت دغه وخت بکاری کې فکس سایز جوړه او اکثر مونږ له شو کوو کنه ان پیج نه مونږ شو کوو مونږ د ان پیج نه کړه لیکل راوړو صحیح شو کله مونږ ان پیج کې دا لیکل به مونږ کوو مونږ ته ویل کوو بس چلو مونږ دا لیکل وکړو صحیح شو دا ما کنټرول سی کړو او دا مې څه وکړو پروګرام کولا وکړه دا مې ته مخ کړو پروګرام ولې کلوز کړو پروګرام مخ کړو دا مې ته کنټرول وکړو او دا لیکل چې کړه لې سایز ډېر سیو دی کنه تاسو به دا ډېر لیکل کړی او فول سکرین مار اوس کو دا چې زوم وکوم او زم چې دې سایز کم کوم زه خو ما ول دا زوم وکوم نه سي کنه بیا به دې سایز لګ لګ راکمو مون ډېر زیات لیکل تا کلی ډېر مسلې نو ډایرکټ چې څنګه ته خپل ډیزاین کې دلته مې دا ډېر غټې مې تبا ٹھیک سلی کر دلتا برا شی دا لاک پوس کولاوی صحیح چکا ندی سائز بس دے بیٹے سن دے 44 دے گنا ماں اور تا داری کور کو 44 44 پسے مور کو 10 مور کو 10 میں راکم کلا صحیح چکا نا نو میں ہائٹ خود دے نا راکم ہی گئے دے ٹکس کنا ہائٹ میں غزوری گورا لیکن سے شو ڈیسٹر اپ چکا نا صحیح چکا کنٹرول زین مگلا اور کچھ دا سی وکا ماں چیزو تو ہم چھوئی دے دی سی دو میں راکم کو دلتا مولا ویلی ورکم بیخ مگا پورا سکیل خویرا نا لیکن صحیح دیکھ زبا علاوی لیتا تھا تھا ٹو مار کما و بیام سیٹنگ برابر نہ رجی ڈکل سکی گی ڈیسٹر اپ کی گی کنا تو دی وقت کے مانگا سکو دا لاک بند ساتھو چھے فکس سائز جوڑے کنا ہائٹ اویٹ بانے بے والا کولاو ساتھے و دل تمی لاک بند کو دل تمی ور کو ٹو دزان ہے میں ٹو ور کو نویٹ پر اٹومیٹک سکی گی مخفل ہے جس کئی جا خوش شکری بانے کلیر شدہ نو ایف سکس ایف سکس مونږ سره دې شارټ کټ دی سمپل چې تاسو مو غواړئ هایټ او د دې وټ اغستې شي کلیئر خبره ده بل دې کیسه خبره ده بل دې سره کنټرول پریس کولی چې کله ته کنټرول پریس کې نه 3 پوینټ باندې بس کوي ته مو پینټ کوي صحیح ده لکه ګوره دې ځوانو ما چې دې نه سرکل ریکټینګل سٹارټ کړو ما دې تکلیف وکړو او کنټرول مې سره پریس کو نو درې وانه چې درې کم چې دې پوینټ نه دی درې کرنري چې کوم دي هغه به ګوره موومېنټ کوي اگر روان نیوټي خدا بالکل مونږ سره په سکه شکل لگا نه سره روان شي ډون کې یو شان نه باندې چې څومره دې هایټ دومره ویټ هم روان دي ښکاری دا ستا کنه خو څو کم نه غي موومېنټ کوي دا دوه درې پوینټ دوه غي موومېنټ کوي ګوره یو مونږ سره سره
لکه کله چې کنا زم چې دیزی کې بالکل دیزی نه بالکل کار دا سٹارټ کوم ریکټنگل بالکل دیزی نه تم کلک کو دیزی نه بالکل سٹارټ کوم دیزی نو کنټرول ریپریس مزانو رغه موومنٹ نه کوي دا ځینې شروع ده بالکل ګول بنونه چې ارزو نه یی کې زما راغه کور شو او هغه باندې څه کیږي هغه نه خوځي هغه بالکل سٹارټ پوینټ مده ده خو دغه نه مخ پناوړ او څه کیږي بالکل سلام باندې شروع ته بیاو شان مار روان چې کنټرول ریپریس کلیئر شو او بل ور سره بل دغه پریس کول لسه ورته وای دا شفٹ وقتی کنٹرول ہوگا نا شفٹ کس کی شفٹ ہاں شفٹ کم دقت رہے گا نا ٹھیک شو مطلب خبر خبر ہے چې کنټرول سره خو بالکل سو دی بالکل سلو باندې سره نه یو شان روانه صحیح شو کنه او پس کی وا دې کې خدای ځان ته شوم راهای ډلې شوم راوي ټاکلې او ستا سٹارټ پوینټ بځه ولاړ لیکه ته تخکاری دا څه کنه صحیح شو او که ته کنټرول سره پس کې نو سٹارټ پوینټ بځه ولاړ لیکه سلو باندې شوم ته یو شان نه او که ته سره شپ پرېس کړې سټي کې سلو باندې شوم روان دي هغه به 3 سټ کنټرول سره بچ کېږي یو شان سرکل مطلب مې چې کوم ډایرکټینګ لګر یې یوم رو بوکا نا لکا پاسیلا با یوم رو با یو پوائنٹ پاسیا والا رو یو دا او دوال سی دونو بیو سکو مو پوائنٹ دا دریو دا سی دیکھنا او دل دا با سکے شب سر سکے شب سر سلو روان سی دونو روان دی لکا دام تا پکار را جی گنا تکل دا سکے ایک دینا کوپی اخلی دا ریٹنگ ہے گنا مطلب یو سٹائل جوڑے گنا دی دا ادا کلر رو کو اٹلائن دی ورکو او دل دا دیو تا سائز ورکو مطلب چلو ایٹ دی ورکو صحیح دا کلیب سٹنگ کی گی دی ٹھیک شو دینے یو کوپی جوڑے کنٹرول شپ باؤنس سے پریس کی کنا کہ دا سی شیا گرا کم شی اور رائٹ کی کو کہ کاپی بتے واقعی صحیح دا دی میں تب بل کلر ور کے دا سی کلر دی ور اور دی تب دا سی کلر ور کے صحیح شو کنا اور دی اوٹ لائن میں چینج کی ٹھیک شو مطلب چلو دا میں ور کر اور دی سٹائل چینج کے سٹائل ور کے چینج کر دین اوکے صحیح شو اور دی دا چلو دا اوٹ لائن کم کر اوٹ لائن ور کر دین انٹر اور لگی دا مڑا پر دس انتر جوالے چکن چٹی بھی کر رہا دس انتر جوڑا والے چکن صحیح شو پتہ تو کہتا ہے اس ام دا جوڑا والے چکن دس انتر جوڑا والے چکن سائز رہا فریمون وغیرہ جوڑا والے چکن صحیح دا اب کنٹرول اے اور اب انٹر تو شب دم پکار رہا چکن تو بچے سلور والے چکن دا سی شی کاغت کمول والے کو سیوا کمول والے سلور والے چکن نیو شانی کی اب کنٹرول سے لیکن دا یو سیٹ نکی گئے بلنا بیس کی گئے نکی سمپل کنٹرول سره کینو یو سی خو بځه ولا لیدا بل نه روان دا څه کنه صحیح شو خو سمپل کې شپ سره کینو سره روان شي دون روان دي او په څومره هایټ ورکه څومره د دې څه پته نه لګي چې یو شان دغه راشي او کنټرول سره پرس کې نو سره روان شي دون دا هم بالکل خوري کې روان وي کولای او دوان سره روان شي دون بس کې یو شان مراد دي کلیئر شو دا کنه په دې کوی شي په دې کې دا سیم کولای شي ګوري یو دم واغستو صحیح شو کنه دې ته مې دا کله ورکړو صحیح کو کنٹرول سپیس میں سلے کو دی میں یو کلک کو کدی دا سنٹر پوائنٹ میرا اس تو دلتا صحیح شو سلام علیکم سر خیر دی تا سو خیر دی پھر یاد اگر لگول از پلاس کی مسر دغری نور اتس من لگولی پکے لگولی غٹ پکے نہ دیرا بس تے او سر نو اکاس باٹی مانی نوا مو تار مارم لروڑے تار بولے گئے آو
اگر یو هاف سم نو بل قسم وو خو کس نو بخلا بل کا کس می کینول و ما تر ایت تن مو زبر ٹیم می تر ول تار مارم نر ول تار و تو تو گاڈر باندې من دغم نه گوی وکیم وړم تر وړ دی زم د خپل صحیح شو چر مخ کی تار کټو نن نه بورډ کی کنیکشن کټو او صحیح ول خ کی دی خپل به ته چې بار هم چې کو صحیح دی نو غوی ته غټ ول واپس کی هلته لګولی غټ وړکې لګولی کټم راوړی هغه ټیک شو ښه سجل مې وکړو ریکټینګل مې واغستو کلر مې ورکو یو کلیک مې وکړو داسې سپیس پینک ټول مې سلیکو بدې مې یو کلیک وکړو دا سنټر پوینټ مې راوړو دلته دی دی صحیح شو کنه او دا ویسه کو الیکشن ډریک کو رائټ کلک سره مینه یو کاپی واسطا ڈیفیوٹ کمانڈ سره کنٹرول آر سی شو دا سنگ کولیش سیدا دین له دا سنگ کولیش دا مو واسطا کنٹرول سپیس مو کو سیدا تی تم اوٹ لائن ورک لیدا سی ریڈ اپ دین مې یو کاپی واسطا سر کاپی نو دین مې یو کاست سنټر کو دا سم کو سیمپل یو کاپی مې واسطا دا دا کنٹرول ڈیفیوٹ صحیح شو بالکل ممکن ہے بس الگ کی کنٹرول جی گروپ ہے تو سکم جی تو پیدا ہونے کلیئر شو دین ہے نو داسیں کولے شی نہ میں غزل ویڈیو کا تاکہ کہ منگا رکھ شانی کلیو کنا صحیح دا خپل ویڈیو میں سو کتا داسیں کولے شی داس الگ کا دا کنٹرول ہے کہ اپن ڈیلیٹ کر داس الگ کا داس لائن ہو کا یہ تا کلر ور کا کنٹرول سپیس پک ٹو چلے کہ بڑی او کلک کرا دار اور تل تدی جی تر ورسم صحیح شو دی نہ یودا سی کاپی والا کنٹرول ار ساری فٹ کر اپ تیو بغیر لگا نو کولا کرنا اس کو کولا صحیح شو جس میں کوئی شکایت نہیں لگا دی کہ تو مختلف قسم چینج کرے صحیح شو کلیئر شو کنا صحیح دا ار یو ڈس لگا جوڑے نو ڈائریکٹنگ نو لڈی ضروری ہے صحیح شو تدین علاوہ سرکل لے نو سرکل شارٹ کٹ سے دے ایف سی ون نیدل تب جس سنگ سنگ ساتا سرکل بکاری ساتا سرکل سے جوڑے سنگ وچ تدی ہے ٹائٹ اپ سنگ بیٹا اپ کنٹرول سرین سو بکی کم جگہ چتا کلک کرے وہ بالکل بجے ولاڑی اور بالکل گول بھرا جی صحیح دا کو شپ سرے نو بالکل تے سلو وان چھڑو نو مایو شان واری او کو سمے ہائی ٹیک لے سمے بیٹھ رکھ دی دادا پر ڈیپینڈ کرے جو کنٹرول شپ سرے کر گیا بس کی یا بالکل سیم روانی دا ٹھیک شو او تے دینا کاپی کر دینا کاپی اس تے شو کنٹرول سپیس دے تے میں اس کی کلر بنا کولے صحیح شو اکھا زے زڑتے کلر اور مخکلار چھو بس تے نو من گرے نہیں دوست جب جے بلا بس تے کنا نو کسان نو جو سبا وقت دا